فاطمہ روندی روندی ابو سفیان بن حرب کو لائیے مکے دا چودھری بڑا بارو بندہ ہے انہوں آ کے دکھڑا سنایا چاچا میرے ابو محمد صلی اللہ علیہ وسلم نے تو اڈی طرف بھیجے ہے آج ابو جال نے میں نو مارے ہے میرے چہرے تے چپیڑاں تے تھپڑ مارے نے اے گل سنائی ابو سفیان بن حرب نال تر پیندہ ہے آندہ چل بیٹی فاطمہ میں ابو جال نہ گل کرنا ذرا دینا ہی دی طبیعت سٹ کرنا ابو جال لوکاں دے اندر بیٹھا ہے ابو سفیان نے اوندیاں ہی کیا اوہ ظالمہ بندے دا پتر کدوں بننا ہے غریباں تے ظلم کرنا ہے ماڑیاں نال زیادتیاں کرنا ہے ماڑے بیک کے ظلم کرن لگ جانا ہے تینوں شرم نہیں اوندی بندہ بن جا ورنہ دنیا اندر نشان عبرت بن جائے گا ابو سفیان نے ابو جال نو ڈانٹے آئے تے نال آندا بیٹی فاطمہ جویں ظالم نے تیرے چہرے تے تھپڑ مارے ہے میرے سامنے دے چہرے تے تھپڑ مار کے بدلہ لے لے میں وینا ہے کیویں ہن دوبارہ ظلم کردا ہے میرے پیغمبر دی بیٹی فاطمہ نے ابو جال دے چہرے تے تھپڑ مارے ہے بدلہ لے لے بدلہ لے کے واپسی آ کے آندی ہے بابا ابو سفیان نے بڑیاں ہمدردیاں کیتیاں بدلہ بھی دلایا ابو جال نو بھی ڈانٹے ہے میرے آقا دیاں اکھاں ڈول پئیاں دل پھس پیا آقا فرمان دے رہے میرے اللہ ابو سفیان تے رحم فرما انہوں اسلام دی دولت نال مالا مال کر دے فتح مکہ تو پہلا ابو سفیان نے بھی کلمہ پڑھ لیا رسی اللہ تعالیٰ نو میں عرض کرنا چاہنا بیٹی نو دکھ آئے ابو نو برداشت نہیں ابو نو دکھ آئے بیٹی نو برداشت نہیں آقا دی پوری زندگی ساڑھے لی نمون ہے گل سمجھ نہیں آئی ایک اور روایت سن لو جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ دی وفات دے بعد ایک دن مکے والیاں نو قرآن سنایا مکے والیاں نے پتھر مارے آپ دے سر دی اندر مٹی تے کٹا سٹے ہے حضرات نبی پاک دیاں زلفاں مٹی نال کٹے نال پر ہو گئی ہیں میرے آقا پریشانی دی عالم اندر واپسی آئے نے سیدہ فاطمہ منظر بیندیاں آندیاں نے ابو جی گل کیے تو اٹا قصور تے کوئی نہیں غلطی تے کوئی نہیں مکے والے تواڈی جان دے دشمن کیوں بنے نے میرے آقا فرماتے نے بیٹی فاطمہ انہاں دے نزدیک اے سب تو بڑا جرم ہے کہ لا الہ الا اللہ انہوں ایک جرم جان دینے تے بیٹی آندی ابو جی انہاں نو قرآن سنان دے ہو اے تواڈی جان دے دشمن نے مٹی کٹا پتھر سٹ دینے ابو جی کرے چار دیواری اندر سانو ہی قرآن سنا لیا کرو اسی کچھ نہیں کہاں گے تو اڈی دعوت غور کران گے میرے آقا فرمان دینے بیٹی فاطمہ حق دا اعلان کھلے عام کرنا چاہے لوگ گالاں کڈن حق دا اعلان کھلے عام کرنا چاہے لوگ گلے اندر ساپے پاک کے واٹ چاڑن حق دا اعلان کھلے عام کرنا چاہے سر تے گندی اوجڑیاں رکھیاں جان حق دا اعلان کھلے عام کرنا چاہے لوگ پتھر مارن حق دا اعلان کھلے عام کرنا اللہ پاک نے تیرے بابا محمد دیاں ڈیوٹیاں لائیاں نے صلی اللہ علیہ وسلم بیٹی میریاں ڈیوٹیاں نے ہر دکھ تکلیف برداشت ان تے حق دا اعلان ہوندہ رہے گا تے بیٹی رو کے آندی بابا تو انہوں تکلیف آئے میرے کل برداشت نہیں لاہور والے ہو ماں باپ دے دکھڑے بیٹیاں کو برداشت نہیں ماں پیانو کنڈا چپے بیٹیاں نو برداشت نہیں ایتھے میں دو تین جملے سنانا چاہنا میری طرف ایکھے آجے تھیاں گر ماں پیان دے رحمتان ہوندیاں تھیاں گر ماں پیان دے رحمتان ہوندیاں ماں پیانو دکھے آوے بک بک نے رون دیاں دیاں گر ماں پیان دے رحمت سمجھ کے ماں پے بیٹی ریچا نال پال دے عزت تو گیر ہوندی رکھ دے سنبھال کے ماں پیان دا گھر چھٹ
ویران دا ویڑا جھٹ ایک دن ٹر جاندیاں دیا گھر ماپیاں دے امانتان ہوندیاں دیا گھر ماپیاں دے حضرات پچھلے دنوں ایک ویڈیو بڑی وائرل ہوئی ہے فیس بک تے ویڈیو تساں دوست احباب بھائیاں نے اکثر دیکھی ہے میں بھی دیکھی ایک باپ ہے دو بچے ایک بیٹا ایک بیٹی چھوٹے چھوٹے بچے 5-6 سال دا بیٹا 4-5 سال دی بیٹی ہے باپ انہاں بچیاں نال یسو پنجو کھیل دا پیا یسو پنجو کھیل دیاں ابو دی مار کھان دی واری آئی سنیا جے ذرا بیٹیاں دی محبت ویکھنا ابو نے انج اپنے پتر دے سامنے ہاتھ بننے بیٹا میری مار کھان دی واری آئی ہے اپنے ابو نو مار لو حضرات گل سنیا جے بیٹے نے پیار محبت نال پولیاں ایک دو چپیڑا ابو جی دے ہاتھ تے لائیاں ہن باپ نے اپنی بیٹی سامنے ہاتھ بننے خدا دی قسم لاہوریو بیٹی نو کسے سمجھایا نہیں کسے پڑھایا نہیں 4-5 سال دی چھوٹی جی بیٹی ہے بیٹی نو کسے سکھایا نہیں قدرتی رب نے ذہن اندر گل پائی ابو نے بیٹی سامنے ہاتھ بننے لوگ ویڈیو ویندے پے لوگ دیکھے انج لگدا جی میں بیٹی مارے گی لیکن منظر کچھ اور نظر آیا بیٹی نے ہاتھ چکیا ابو نو تھپڑ نہیں ہو ماریا ہاتھ چکیا ہے اپنے ابو دے ہاتھاں تے ہاتھ رکھ کے پکڑ کے ابو دے ہاتھ چومن لگ پئی ابو دے ہاتھاں نو بوسے دین لگ پئی ایتھے ہی بس نہیں بیٹی اٹھ کے کھڑی ہو جاندی اپنے ابو دے گلے لگ جاندی ہے اپنے بابا دے ہونٹ چوم رہی ابو دے گلے لگ کے رخسار چومی جاندی حضرات بیٹیاں دا دل اتنا نرم ہے بیٹیاں نو رب نے ماپیاں لئی اتنا مٹھا تے نرم بنایا ہے اس لیے میں کہنا چاہنا دھیاں گر ماپیاں دے رحمتان ہوندیاں دھیاں گر ماپیاں دے رحمتان ہوندیاں ماپیاں نو دکھے آوے چم چمن روندیاں دھیاں گر ماپیاں دے حضرات میں دعا کر لگا آمین کیا جے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے آمین کو پانچ قدر آمین کو دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے بیٹیاں دے دکھ ماپیاں نو وقت تو پہلا بڑیاں کر دیں دے بیٹی دکھی ماپے دکھی خدا دی قسم کیڑی گل سناوا ایک آندہ مولانا بیٹی دکھی ہے اندہ خامد فوت ہو گیا 16 سال ہو گئے شادی نو اولاد بھی نہیں خامد ہی فوت ہو گیا بیٹی کندہ نہ لگ روندی ہے بیٹی دکھی ماپے دکھی خدا دی قسم لوگوں ایک چودھری صاحب رب نے بڑیاں دولتاں دیدیاں آندہ مولانا بڑیاں سہولتاں مال بھی بیٹی نو بڑا جہیز بھی بڑا دیتا اللہ جانے کی گل 2 جگہ تو بیٹی نو طلاق ہو گئی ہے بیٹی روندی بیٹی دکھی ماپے دکھی ایک دن میں نو فون آیا باروں آندہ مولانا میں کل دا فون کری جانا تو اڈے نال گل نہیں ہوئی آندہ کل دوپہر دا جو دوپہر ہو گئی خدا دی قسم ہے روٹی دی برکی نہیں چکی میں کیا بزرگوں فرماؤ گل کی آندہ سیال کوٹ نہ ڈس کے نہ تعلق 4 مہینے پہلا میں چھٹی آیا سا بیٹی دی شادی کر کے گیا وہاں کل میری بیٹی دا فون آیا اجے چاہ نہیں لتھے ہتھاں دی مہندی نہیں لتھی بیٹی رو کے آندی بابا میرا قصور نہیں غلطی نہیں خامند عشق مشوقیاں دے چکر اندر انہیں میں نو طلاق دے دیتی ہے باپ دیاں تائیں نکل گئیاں بیٹی کرے رو رہی بابا روئی جاندہ بیٹی دکھی ماپے دکھی حضرات میں دعا کرنا چاہنا آمین کے آجے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے پچھو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیاں دے پیر بوئے پاؤندے آئی پیر بوئے پاؤندے آئی اتھرو بہان دیاں
دیا گھر ماپے آمدے امانتان ہوندیاں دیا گھر ماپے آمدے امام کائنات نو بیٹی نال پیار بیٹی نو ابو نال پیار حضرات حضور مدینے تشریف لے گئے آپ دیاں بیٹیاں زواج النبی بھی اور صحابہ مدینے تشریف لے گئے سیدہ فاطمہ جوان ہوئیاں رضی اللہ تعالی عنہ میں گل مقامہ آخری بات میری طرف دیکھنا میرے پاک پیغمبر دے کول علی پاک آئے علی نو بھیجیا ابو بکر و عمر نے رضی اللہ تعالی عنہما علی جاؤ نبی پاک دی بیٹی فاطمہ جوان ہے جا اپنے واسطے رشتہ مانگ لے علی پاک شرماندیاں آئے آکے میرے پیغمبر نے گفتگو شروع کر دے ایک روایت اندر نبی پاک نے خود پوچھیا علی انج لگتا ہے جی میں میری بیٹی فاطمہ نال شادی کرنا چاہنا ہے جی سونے ہو آقا فرماندے نے اہلاً و سہلاً مرحبا علی جی آیا نو خوش آمدید میں مشورہ کر کے تینوں جلدی دسانگا علی پاک اٹھ کے طور پہ ابو بکر فرماندے نے علی نبی پاک نے کی جواب دیتا ہے دسیا ابو بکر نبی پاک نے خوشی دا اظہار فرمایا صحابہ نے انج لگتا ہے جی میں جلدی نبی پاک اپنی بیٹی دی شادی تیرے نال کر دیں گے رشتہ جلدی ہو جائے گا صحابہ در خوشیاں منا رہے وہ در کیے میرے پاک پیغمبر اٹھ کے کرے چلے جاندے نے جگہ دے پیر نے اپنی بیٹی فاطمہ نو بلایا فرمایا بیٹی فاطمہ میں تیرے نال ایک گل کرنا چاہنا جی ابو جی بیٹی نو میرے آقا فرماندے نے کاش بیٹی فاطمہ اج تیری امی خدیجہ زندہ ہوندی آپ ہی ساریاں ڈیوٹیاں دے لیندی اے ڈیوٹیاں ماں دیاں ہوندیاں نے حضرات جنہ دیاں زندہ اللہ خدمت دی توفیق دے وے جنہ دیاں ترگیاں رب آخرت دیاں منزل آسان کرے اے نیاں گوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈونا اے میں بوا کھٹ کے کنے اونا اے میں رولے پانا کاواں لب دیاں نہیں ٹر جاؤن ایک وار تے ماواں لب دیاں نہیں آقا فرماندے نے بیٹی جے تیری امی زندہ ہوندی آپ ہی ڈیوٹیاں دے لیندی تیری امی جو کوئی نہیں ساریاں ڈیوٹیاں میں نو دینیاں پہ رہیاں بیٹی آندی ہے جی ابو جی فرماؤ آقا فرماندے نے بیٹی فاطمہ علی تیرے رشتے واسطے آیا ہے بیٹی علی تیرے رشتے لی آیا دس تیری مرضی کیے میری ماں بہنوں بیٹیوں تساں بھی سنو میرے بزرگوں تساں بھی سنو سیدہ فاطمہ خاموش نے میرے پاک پیغمبر دی بیٹی فاطمہ خاموش ہے جگہ دے پیر نے قانون بنایا بیٹی پالگا آقلہ کل پوچھیا جائے تیہ فلاں جگہ تیرا نکاح کرنا چاہنے ہیں بیٹی شرما کے خاموش ہو جائے دے اندر بیٹی دی رضا مندی بیٹی ہاں کہہ دیتا تو بھی ٹھیک اگر بیٹی مونال بول کے انکار کرتے ہوئے ماں پیو زبردستی زد نہ کریا کرو ماں پیانو حق حاصل نہیں کے زد کرن میرے آقا نے بیٹی فاطمہ دی خاموشی نو رضا مندی جانیا آقا فرماندے نے فاطمہ علی غریب ہے علی ماڑا ہے اپنا مکان کوئی نہیں پر علی دین والا علی ایمان والا ماں پیو خدا دی قسم نبی پاک نے دولتہ نہیں ویکھیاں دین ویکھے میرے پاک پیغمبر نے دین ویکھے تھے منڈا شرابی ہے کوئی گل نہیں تھی دا رشتہ کر دے ہو اندے مکان بڑے نے منڈا بے نماز ہے کوئی گل نہیں اندو رشتہ دے دے ہو کارخانے نے منڈا چرسی تے بھنگی کوئی گل نہیں رشتہ دے دے ہو اندے جناب گڑیاں نے خدا دی قسم نبی پاک نے دولتہ نہیں ویکھیا امام کائنات نے دین ویکھیا آقا فرماندے نے علی فلان دن برات لے آیا جے برات
رات نال ابو بکر و عمر براتی بن کے آئے شادی علی پاک دی خرچہ عثمان دا رضی اللہ تعالیٰ نو ادھر برات آ گئی آقا فرماندے نے اپنی بیویاں نو فاطمہ نو دلہن بناؤ دلہن کی بنانا ہے اوہی پرانا کپڑیاں دا جوڑا تو کہ بی بی فاطمہ نو دوبارہ پہنا دیتا گیا لہنگا تے مہنگا سپیشل سوٹ نہیں پہنایا گیا اے جنتی عورتاں دی سردار اوہی جوڑا کپڑیاں دا تو کہ دوبارہ پہنا دیتا جاندا ہے نبی پاک نے نکاح پڑھایا بیٹی دی رخصتی دا ٹائم آیا دھیاں والے ہو بیٹیاں والے ہو سنیا جے میرے آقا بیٹی نو الوداع کرن لگے سیدہ ام سلمہ نبی پاک دی بیوی رضی اللہ تعالی عنہ مومنہ دی ماں دی زبانوں لفظ نکل گئے سیدہ ام سلمہ بیٹی فاطمہ نو سینے لایا رو کے اندیاں نے بیٹی ہے کاش کاش بیٹی ہے اج تیری امی خدیجہ زندہ ہوندی کنا چاوانا تینو الوداع کر دی اے گل کرن دی دیر میرے پاک پیغمبر دی اکھاں چھم چھم ڈول پئیاں آقا فرماندے نے ام سلمہ کس موڑ تے یاد کروا دیتا ہی واہ خدیجہ خدیجہ اسی جنہ جیاں نال 4 دن چنگے گزرے ہون انہاں دیاں یاداں تے ستاؤں دیاں باما خدیجہ میں تیری عظمت تو صدقے جاواں تو ہر ویلے میرے پیغمبر دے دل اندر وسن والی ہر ویلے میرے نبی پاک دے دل اندر وسن والی آقا فرماندے نے خدیجہ اکثر مینوں کیا کردی سونے ہو انج لگدا ہے چھوٹی بیٹی فاطمہ دی شادی دے موقع تے جویں میں دنیا ہی چھڈ جانا ہے بیمار ماپے مجبور ماپے دکھی ماپے پریشان ماپے اکثر کیا کرتے نے ایس میری بیٹی دی جلدی شادی کر دے ہو اس میرے پتر دی جلدی شادی کر دے ہو کیوں زندگی دا پتہ نہیں کس موڑ تے بے وفائی ہو جائے آقا فرماندے نے میں اکثر خدیجہ کیا کر دی لگتا ہے فاطمہ دی شادی تے میں دنیا چھڑ جانا ہے حضرات نبی پاک نے بیٹی نو سینے لایا حضور بھی رو رہے اوہ ماپیو اے وقت ہر بندے تے ہوندہ ہے جیڑی بیٹی بہن جم کے جوان ویران دے ویڑے ماپیان دے ویڑی اندر ہوئی رخصتی دا ٹائم آئے کتے بڑا باپ سینے لگ کے روندہ کتے بہنا رو رہیاں کتے پر آسر تے ہاتھ دستے شفقت دے کے رو رہے حضرات ہر بندے تے منظر ہوندہ ہے بیٹیاں کرے رکھن والیاں چیز نہیں بیٹیاں امانتا بیٹیاں پرونیاں دیاں دھن پر آیا ہوندہ کوئی بھی نہ رکھدا کول وے بابل کندے لگ کے رونا کیوں ہے کچھ تے منہ بول وے بابل میرا تصور بیٹیاں کہیں دی آن گیاں بابل میریاں یاداں تو آڈے والے رہ گیاں وے بابل میریاں یاداں تو آڈے والے رہ گیاں لکھیاں نصیباں دیاں لکھیاں نصیباں دیاں چولی میری پہ گیاں وے بابل میریاں یاداں تو آٹے والے رہ گیاں بابل میریاں یاداں تو آٹے والے رہ گیاں حضرات میں عرض کرنا چاہتا ادھر میری طرف دیکھے آجے امام کائنات اپنی بیٹی فاطمہ نو الوداع کر رہے کور رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ غور کرنا توجہ فرمانا آقا فرماتے نے علی تساں چلو میں آ رہا ہوں میرے پاک پیغمبر تھوڑی دیر بعد تشریف لے آئے فرمایا علی میں نو پانی دیو آپ نے وضو کیتا پانی دے چھینٹے علی پاک دے جسم دے مارے سیدہ فاطمہ دے جسم دے مارے امام کائنات فرماندے نے اے میرے اللہ جوڑی اندر برکتاں عطا فرما اے میرے اللہ اس جوڑی دی اولاد نو شیطان دے شرطوں بچا لے اے دعاواں کر کے میرے آقا ترن لگ گئے ایتھے ایک بی بی نظر آئی اسماء بنت امیس آقا فرماندے نے اسماء آئیے جی سونے ہو میں اسماء بنت امیس آقا فرماندے نے تو کیویں آئیے اسماء دی سونے ہو جدو دلہن دی شادی ہوئے نئی نویلی دلہن میکیاں والوں پاسو رخصت ہو کے سوریاں دے کر جائے پہلے دن دے نال میکیاں والے پاسوں ایک عورت نال
نال جایا کر دی تاکہ دلہن نو کسی چیز دی ضرورت ہوئے تے نال دی عورت کو چیز مانگ لے. میں سیدہ فاطمہ دی مدد لی آئی ہاں. حضرات میری گل سنے جے, میرے پاک پیغمبر نے اے گل سنی, آپ دا دل پھس پیا. آقا فرماندے نے میرے اللہ اسماء تے راضی ہو جا, اسماء تے راضی ہو جا. میرے آقا تشریف لے گئے, صبح پھر آئے, بیٹی دا متھا چوم لیا, بیٹی نے ابو دی پیشانی چوم لی. اگلے دن میرے آقا پھر آئے, بیٹی دا متھا چوم لیا. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. نبی پاک دی پوری زندگی ساڈے لی بہترین نمونہ. ایک دن میرے آقا فرماندے نے بیٹی فاطمہ میں روزانہ تیری زیارت نہ کراں, بیٹی تیرے نہ ملاقات نہ کراں, میں بے چین ہو جانا وا, میرا دل نہیں لگدا. بیٹی جے میں تینوں ویکھاں نا مینوں سکون نہیں ہوندا. بیٹی تیرا گھر واوا کو دور ہے, روزانہ میرے کول آیا بھی نہیں جاندا, تیرے بغیر رہیا بھی نہیں جاندا. او بیٹیاں نو بوجھ سمجھن والے ہو, بیٹیاں نو آر جانن والے ہو, او دھیاں نہ نفرت کرن والے ہو. میرے پاک پیغمبر دی محبت دیکھو. آقا فرماندے نے بیٹی تیرے بغیر رہیا نہیں جاندا, تے روزانہ کر تیرا واوا دور, روزانہ میرے کول آیا بھی نہیں جاندا. سیدہ فاطمہ جلدی نہ جواب دیندیاں اے ابا جان تواڈے مکان دے دائیں بائیں حارثہ بن نعمان تواڈا صحابی ہے رضی اللہ تعالیٰ نو, اندے کافی مکان تواڈے کر دے کول نے, انہوں آکھو ایک مکان ساڈے لی خالی کروا دے وے, اساں تواڈے گوانڈ آ جانے ہاں. آقا فرماندے نے بیٹی ہے انہیں اگے بھی اللہ دے راہ اندر بڑا خرچ کیتا ہے, میرا دل نہیں کرتا انہوں بار بار کئی جاواں. اس پروانے نو پتہ لگا دوڑ کے آیا, آندا سونیو کیوں مایوس کیوں انج دیاں گلاں کر رہے ہو, میرا او مال جڑا تواڈے کم آئے خدا دی قسم ہوندے نالوں چنگا ہے جڑا میرے اپنے کم آئے. سونیو میرا سب کچھ تواڈیاں جُتیاں تو قربان ہے, انہیں ایک مکان خالی کروایا. نبی پاک دی بیٹی فاطمہ نو حضور دے کول گوانڈ اندر لے ہوندا. اج لوگ انہاں نبی دی یاراں دی ایمان تے شک کر دے, انہاں دی ایمان تے انگلیاں اٹھان دے. جنہاں دا ایمان نبی پاک نو پسند ہے, جنہاں دا ایمان عرش والے رب نو پسند. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. حضرات لوگ انہاں تے اج انگلیاں اٹھا رہے جنہاں جان مال سب کچھ نبی پاک دے اشاریاں تے قربان کر دیتا. محبت نہ دو تین جملے سنو تے میں تہاڈی محبت بھی چیک کرنا چاہنا. صحابہ دتیاں نے جانا, صحابہ دتیاں نے جانا, نالے مال دتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. صحابہ دتیاں نے جانا, انہاں دتیاں نے جانا, نالے مال دتے نے, انہاں دتیاں نے جانا, نالے مال دتے نے. تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. آقا دے اشاریاں تے قربان ہو گئے, آقا دے اشاریاں تے قربان ہو گئے. جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے. گھر بار گھر بار گھر بار گھر بار دین اتوں بار دتے نے. تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے. حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا, حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا. اگ تے انگاریاں تے ہولی نہیں سی بولیا, اگ تے انگاریاں تے ہولی نہیں سی بولیا. کیویں سانو کنے سانو کیویں سانو کیویں سانو کنے سانو حوصلے پہ لال دتے نے.
تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی پاک بیٹی نال پیار بیٹی نو ابو نال پیار میں صحیح مسلم دی روایت سناواں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن بیٹی روندی آخری گل سنو بھئی بیٹی فاطمہ روندی ہوئی آئی اس روایت تو اندازہ لگایا جے کہ ابو نو بیٹی نال کنا پیار بیٹی آندی بابا میں علی نال ناراض ہو کے آئی رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ فرماندیاں میں علی پاک نال ناراض ہو کے آئی آقا فرماندے نے بیٹی یہ کیوں ناراض ہوئی ہے سیدہ فاطمہ فرماندیاں نے بابا علی دوجی شادی کرنا چاہتا ہے علی دوجا نکاح کرنا چاہتا ہے ابو جال دی بیٹی نے کلمہ پڑھیا علی آندہ میں ابو جال دی بیٹی نے نکاح شادی کرنی یہ صحیح مسلم دی روایت ہے میرے پاک پیغمبر نے بیٹی دی گل سنی آپ ناراض ہو پے جلدی نہ مسجد اندر گئے منبر تے تشریف فرما خطبہ دیتا آقا فرماندے نے صحابیو علی دوجی شادی کرنا چاہتا ہے اجے میری بیٹی فاطمہ زندہ ہی ہے علی دوجا نکاح کرنا چاہتا علی جے دوجی شادی کرنا چاہتا ہے پہلے میری بیٹی فاطمہ نو طلاق دے دے وے پھر جتھے چاہے شادی کر لے آقا فرماندے نے ابو جال دی بیٹی نال علی شادی کرنا چاہتا ہے میرے دشمن دی بیٹی تے میری بیٹی فاطمہ کٹھیاں علی دے نکاح دے اندر کدی نہیں رہ سکدیاں جے علی ادھر شادی کرنا چاہتا پہلے میری دھی نو طلاق دے وے پھر جتھے چاہے شادی کر لے اے کل نبی پاک نے اپنی بیٹی دی محبت اندر کر دیتی سیدنا علی پاک نو پتہ لگا رضی اللہ تعالیٰ نو جلدی نل دوڑ کے آئے آندے نے سوڑیوں معذرت جاننا ہوا ان دوبارہ کدی شکایت دا موقع نہیں دیا گا ارادہ ترک کر دیتا ہے اور خدا دی قسم جب تک سیدہ فاطمہ زندہ رہیاں علی پاک نے کوئی دوجہ نکاح تے شادی نہیں کی تھی سیدہ فاطمہ دی وفات دے بعد پھر کئی نکاح کیتے میں عرض کرنا چاہنا بیٹی نے آکے دکھڑا سنایا ابو جی نے خطبے اندر اعلان کر دیتا اے جی ابو دا بیٹی نال پیار بیٹی دا ابو نال پیار اللہ کرے اسی بھی اپنی بیٹیاں نہ محبت کرنے والے بن جائیے آمین کہہ دیو بیٹیاں نال حسن سلوک بیٹیاں نہ محبت انہاں دا ادب و احترام کرنے والے بن جائیے آمین کہو فرمائشاں بہت زیادہ نے نبی پاک دیاں باقی تین بیٹیاں بڑی بیٹی اچھا سنا دے لو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ان دا نکاح ابو العاص نال ہویا ہے ابو العاص سیدہ خدیجہ دا سکا پانج ہے نبی پاک دیاں دو بیٹیاں درمیان والیاں رقیہ ام کلثوم اے یکے بعد دیگرے حضرت عثمان دے نکاح دے اندر آئیاں حضرات سب تو چھوٹی بیٹی سیدہ فاطمہ سیدہ زینب رقیہ ام کلثوم زندگی رہی انشاءاللہ نبی پاک دیاں 33 بڑیاں بیٹیاں انہاں دا بھی تفصیلی تذکرہ انشاءاللہ ہوئے گا توجہ میری طرف رکھے آجے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا سیدہ فاطمہ نال محبت پیار سیدہ فاطمہ دا علی پاک نال پیار انجی دن گزر گئے آقا نے فرمایا سی بیٹی فاطمہ علی غریب ماڑا تنگ نہ کری بھوک تکلیف برداشت کر کے انجی زندگی گزارنی ہے جو میرے آقا نے بیٹی نو سمجھایا سیدہ فاطمہ نے پھر انجی زندگی گزاری ہے اگر ماں باپ بیٹیاں دی اچھی تربیت کر کے الوداع کر بیٹیاں کدی بھی اجڑ کے نہیں آؤندیاں گھر وسا لیندیاں نے میری طرف دیکھنا بھائیاں دی فرمائش ہے دو جملے سن لو محترم بھائی جمیل صاحب فرما رہے ہیں جملے لازمی پڑھو ذرا سنو کو غور نال آنکھے حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا بھائی عبدالقدیر صاحب بھائی ناظم صاحب محترم بھائی ملک جمیل صاحب سارے میرے دوست احباب قاری مولانا حافظ یحییٰ صاحب حافظ عبید اللہ یزدانی صاحب مولانا یحییٰ